حافظ بھائی اس قصے دے وقت چ ہٹ ونجنا ہے جنوں لے کے سیریاں ٹھیاں بھائی سکندر رمضان بھائی اس قصے دے وقت چ ہٹ ونجنا ہے جنوں لے کے سیریاں ٹھیاں جو بھاویں بنیاں کھاجیاں سیریاں نو بھلا کدن پنجیریاں ٹھیاں دل گیر تے اعتراض نہیں بندا جو انو کیوں دل گیریاں ٹھیاں ایمیں کوئی نہیں غوث عبدال ہویا جو دانال فقیریاں ٹھیاں مہربانی ساجد بھائی تشریف لین دن توڑی تالیاں دی گونج جناب مہر غلام مصطفیٰ عاقف سیال صاحب جناب غلام مصطفیٰ عاقف اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خالق زمانے دا میرا خدا ہے اول کبریاء ہے ابد کبریاء ہے عاقف دا مولا مثل بے مثال ہے ورا الورا ہے ورا الورا ہے بہت شکریہ میں حکم بھائی میرے پیارے ویر بھائی فیروز محسن کھرل صاحب اور استاد جی یہ دھرتی اس دے ایڈے بچے ساڑھے تو افضل ادب کر دے ہیں ساڑھے استاد محترم ملک ناصر علی طیب صاحب اس دھرتی دے توجہ فرما سو ہر شاہدہ خالق تو اللہ ہر شاہدہ خالق تو اللہ کل راز دا جانی جان ہے تو دلنا پردے ہے پاتے لا ریب تیری پہچان ہے اور کمی عاقف تیرے ڈولن دا اسے وجہ تو رکھ لئی مان ہے پیا منگنا صدقے پنجاں دے تیتھو رحمت خلقت کان ہے بہت شکریہ بہت مہربانی اور پیاسا بھائی توجہ کری استاد جی ایک روح دے لئی سائے روح غمگین ہیں او روح جو ہائی من بھاونا ایک روح دے لئی سائے روح غمگین ہیں او روح جو ہائی من بھاونا روح روحاں چوٹور پھٹ کے روحاں چ رلیا اس روح نہیں عاقف آونا اور کئی روح دی عرضی سن لئی تو تیرا کچھ نہیں خالق جاونا ایک روح دے صدقے دے معاشر ایک روح دا مان وداونا اور توجہ فرما سو بھائی نعمان تکلیف وچھوڑیاں پھوٹیاں دی ہے امان دے لائے کے سا مال گئی مہربانی تکلیف وچھوڑیاں پھوٹیاں دی ہے امان دے لائے کے سا مال گئی ای عاقف ڈین مریکنی جئی میرے دل دی نازک جا مال گئی بہت شکریہ بہت مہربانی ای عاقف ڈین مریکنی جئی میرے دل دی نازک جا مال گئی اور بے تھتی بھڑکی حسنا تو لوں دا موڈے بھا مال گئی اللہ واسطے ہٹیا وطنہ تے ہی لو دی تھار سوا مال گئی بہت شکریہ جی بہت مہربانی بھائی سیم تیری نظر شیر ہے بے مثل توصیف دا مالک ہیں انمول چنا دا واسی بھائی جان تیرے سنگ دا نازے عاقف نوراو کول چنا دا واسی اور جدا بولے کنائچ رس گولے مٹھا بول چنا دا واسی میرے دیس پنجاب دا راٹ شہزادہ میرا ڈھول چنا دا واسی میرے دیس پنجاب دا راٹ شہزادہ میرا ڈھول چنا دا واسی میرے چاچو ملک تھیم محمد نواز تھیم صاحب بہت شکریہ میرا لیک سیاہ نہیں رب لکھیا توجہ کر سو تھوڑ جی خان عارف خان بلوئی صاحب میرا لیک سیاہ نہیں رب لکھیا دیا لیک جوال گات چھوڑے نا کنڈے بوتے چپوڑ کے بد نیتیاں سیاہ لیک جوال گات چھوڑے نا اور میری مہنیاں جدان مریکنیاں خود پھیاں لے کے جوال گھت چھوڑے نا اس دیس دیاں کے پٹھیاں سدھیاں ریاں لے کے جوال گھت چھوڑے نا اور میرا
मालिक मेरे लेख दे विच जो लिखिया देसी मैनू अज रिज़्क दी ढूंढ विच मैं वतना कदी रिज़्क ढूंढेसी मैनू और हुण देश दे बाणे कुछ ना सही कदी खलकत चेसी मैनू उदा के खाक सपुर्दो सां जदा जग सजड़ेसी मैनू।